ایہدی بنائی ہور حساب دی سی، ایہنے سنگل کڈھ دتی، میں ڈبل کڈھ دتی۔ ڈبل کڈھ چ سگریٹ دا آرام ہو جاندا۔ استاد اکھ چ پایا، رڑک جیہی مار گئی توں میرے اتے۔ ایہدی ایسی دی تیسی ایہدی میں۔ نہیں مٹھا جی، ہن میں تینوں کٹنا ای، اورے پھڑا کے۔ توں میرا استاد آ، میں تینوں دس دواں، میں باچھاں پاڑ دینیاں تیریاں۔ ہاں جی بھا جی، قسم خدا دی، دسو حکم کرو، چاہ لیاواں استاد جی؟ دسو مینوں، تسیں دسنا سگریٹ بادشاہ، خیر ہووے تیریاں۔ آہ گوڈے ہتھ لوا، آہ گوڈے ہتھ لوا۔ خیر میرے سگریٹ دی۔ ناظرین، جدوں بچہ ہوندا نا چھوٹا جیہا، سال، 1.5 سال، 2 سال دا، ماڑیاں ماڑیاں گلاں کرن لگدا اے تے بچہ ماں پیو نوں کہندا نا کہ میں نا سپر مین بن گیا ہوں۔ تے اگوں ماں یا پیو پتا کہندے، "اچھا، میرا بچہ سپر مین بن گیا، اوئے سپر مین بن گیا۔" تے جدوں 40-50 سال بعد انج پٹدا نا، تے پیو کہندا نا کہ میں پتر اوتھے ایداں آہ کم کرن لگا۔ تے اگوں پتر نوں کہندا، "اچھا ابا جی، تسیں آہ کر دتا، کیا بات آ۔" نہیں، کہندا، "نہیں، تہانوں میں 36 واری روکیا کہ تسیں نہیں گل کرنی، تسیں اوتھے جا کے فیر ایہہ گل کر آئے او۔" پیو کہندا نا، "پتر، میں سوچیا میں ایداں ایداں۔" "لے، تسیں سوچیا، تسیں سوچیا تے ایداں ہو جانا وا۔ نہ کریا کرو تے تہانوں 20 واری سمجھایا۔" ماں کہندی، "پتر، میں سوچدی پئی آں، اوہ فلاں جیہے بندے نے ایداں کیتا سی نا، تے آپاں اوہنوں ایداں۔" "او نہیں ماں جی، ایویں اوہنوں ایداں کر لئیے ایداں۔" تے فیر واپس آ جاؤ، واپس آ جاؤ 50 سال۔ تے پتر کہندا، "میں مانو بلی بن گیا ہوں۔" تے ماں کہندی، "پترا، توں مانو بلی کتھوں بن گیا؟ مانو بلی بن گیا توں؟" نہیں۔ ماں کی کہندی، "اوئے میرا بچہ مانو بلی بن گیا۔" سمجھ آ رہی گل دی؟ سیم۔ تے بس اینی گل ای میں کہنی سی کہ جو وی تسیں کہندے او نا، لٹرم پٹرم، میں ریل گڈی لے لی، میں چکل گیا ہوں، میں سپر مین بن گیا، میں نے یہ کر لیا، کدی تہاڈے ماں پیو نے تہانوں کہیا اگوں کہ لے بکواس کردا پیا، سپر مین بن گیا توں، توں کتھوں سپر مین بن گیا، توں انسان دا بچہ وا، سپر مین کہیا کدی؟ اوہ کہندا میں سپر مین بن گیا، ماں پیو کہندا ہاں میرا بچہ سپر مین، اوہ سپر مین آ۔ 35-40 سال عمر ہوندی اے اس پیو دی، تے اوہ نکے جیہے بچے نال اس طرح ای توتلی زبان چ بولن لگ پیندا اے۔ اوئے میرا بچہ سپر مین بن گیا۔ تے اوہدا اک سیانا بیانا ویکھ کے بندہ کہندا، یار دس کنا لاڈ کر رہیا اے، بالکل بچہ ہو گیا۔ تے جدوں اوہ جوان ہو جاندے اے تے ماں پیو بڈھا ہو جاندا اے، تے ماں پیو وی کوئی بچگانہ گل کر لیندا اے کہ جدوں تہاڈی 50-55 سال، 60 سال عمر ہوندی اے، تہاڈے چ بچیاں آلیاں آ جاندیاں، اوہ کوئی حرکت کردے تے تسیں کیوں نہیں اگوں کہندے کہ اچھا ابا جی، تسیں اوہنوں آہ گل کہہ تی، بہت اچھا، بہت چنگا کیتا۔ بھاویں چنگا کیتا، بھاویں نہیں بندی، بھاویں نہیں بندی، ایہنوں ذرا غور کرنا، بس اینی کو گل۔ ٹھیک اے جی، 1، 2، 3، 4۔ السلام علیکم، ٹی ٹائم میں خوش آمدید ناظرین۔ میں سجاد جانی اینڈ میرے نال نونی اینڈ میرے نال مہر اینڈ مٹھا تے دانش۔ تسیں دوویں اکو سائیڈ تے بہنے، کدی ایدھر، کدی ایہناں دوواں نوں اک سائیڈ تے، ایہہ گل غلط آ۔ سر، جتھے تسیں جتھے تسیں بٹھا۔ اچھا جی، نہیں، میں کہندا تھوڑا چینج کر کے تھوڑا بہہ جاؤ نا، شرٹاں شرٹاں چینج کر لئیاں۔ ناظرین، بلیاں جیہڑیاں سی نا ایتھے، اسیں اوہناں نوں کچھ نہیں کہیا۔ اسیں اوہناں دی، جنہاں دی والدہ سی، اوہنوں بلایا، اسیں ساریاں نے بیٹھے۔ میں اوہناں نوں کہیا بئی اوہناں نوں بلا کے لیا، اوہنے کہیا جی اوہ کہندی کہ میں فارغ ہو کے آؤنی آں۔ ٹائم اوہنے دتا، فیر اسیں سارے بیٹھے، بہہ کے اسیں اوہناں نال اسیں کہیا جی خالہ جی، ایہہ مسئلہ بندا پیا۔ اک منٹ سر، تسیں شیر او؟ نہیں، کیوں؟ فیر تسیں بلی نوں فیمیل آ، اوہدے بچے نیں، ممتا، ماں، اس فیل نال میں کہیا خالہ جی۔ میں بلی نوں نہیں خالہ جی کہیا۔ میں اوہدے جس رتبے تے فائز آ، اوہنوں کہیا۔ ہاں، واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اوہ ماں ہے اک۔ اسی احساس۔ اوہنے کہیا، ہاں پتر دسو۔ میں کہیا جی اسیں ٹی ٹائم سیٹ سانوں پرابلم ہوندی آ، ساڈے بھانجے بھتیجے بولدے نیں۔ ابھی خالہ جو کہتا۔ سانوں بلی نے اگوں کہہ تا، بھا جی ٹھہر کے، میں تاں ایہناں دے ابو نوں بھیجدی، اوہدے نال گل کر لینا۔ اپنے نہیں، اوہنے کہیا جی ایہدے ابو تے پتا نہیں کدھر نکل گئے، بس اکو واری ملے سی، مڑ کے پتا نہیں کدھر گئے۔ ٹھیک اے نا، اوہناں نے تے ہور اگوں سونتناں کیتیاں نیں، پنج پنج ویاہ کر لئے نیں۔ ہائے یار، ایہہ بلاں دا اسیں کتے ویکھیا۔ جے اوہ نا جناب جی، تے اوہنے کہیا بئی میرے تہانوں پتا دو پتر آ، یعنی دو بچے سی، سانوں نہیں پتا اوہ کڑی اے کہ منڈا۔ تے اوہناں نے بہت سانوں دو تن شوآں چ کیتا۔ فیر اسیں ریکویسٹ کیتی، اوہنے کہیا، "ٹھیک آ پتر، تسیں ایداں کرو بئی تسیں جدوں شو کرنا ہوندا نا، دس دیا کرو، میں ایہناں نوں لے کے ذرا باہر کھیڈ کھوڈ لیا کراں گی تے بعد چ میں آ جایا کراں گی۔" میں کہیا، "جی تسیں آ جاؤ جداں مرضی، کوئی آنٹی جی مسئلہ نہیں، لیکن تسیں نا ایہدے اتے کوئی آئٹم نہیں کرنی چڑھ کے۔" آہو۔ اوہنے کہیا، "نہیں نہیں، اسیں بے وقوف آں، سانوں پتا وا، اسیں۔" نہیں استاد جی، اسیں آپ اس سیٹ دی حفاظت کرنی۔ ہاں، اوہ فیر اوہ ہن ایس ٹائم نہیں آیا، لیکن جے ہے وی نیں کتے سن رہی ہونی اے۔ تے اچھا، اوہ جیہڑے نیں نا بھانجے بھتیجے ٹائپ اپنے، ہاں جی۔ اوہ جدوں ماں دور جاندی اودوں بولدے، اوہ کلا فیل، اوہ ڈردے آ۔ ہائے ہائے۔ میں تہانوں صحیح دساں۔ صحیح گل۔ کیسی گل، اوہ بچے نکے نکے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جدوں شور پیندا نا تے اوہ گھبرا جاندے آ کہ بئی ساڈی امی نہیں ہیگی۔ بیسکلی دل کرے ماں نوں واجاں ماردے نیں، ماں باہر پھردی ہوندی اے۔ ہاں۔ اوہ فیر اسیں ایہنوں کہیا بئی ایہنوں، آنٹی جی تسیں ایہناں نوں نا ذرا تھوڑا بس۔ دو چار دناں چ اوہناں نوں وی سمجھ آ جانی کہ ایہہ ککھ نہیں، ایداں ای اے۔ اسیں ایویں ڈردے رہے ایہناں توں۔ تے صحیح گل آ۔ بالکل صحیح۔ ٹھیک اے جی۔ استاد جی، جانور کوئی ہور دوسری بلی آ سکدی، قالین تے چڑھ جے، پنجے لا دے، ایہدی سانوں حفاظت کرنی پینی۔ ہاں۔ بلی چڑھ وی جاوے قالین تے، کیمرے لگے نہیں ہیگے؟ اسیں جداں ہن کہیا آنٹی جا کے الاما، اسیں الاما دیواں گے۔ نال ریکارڈنگ دکھا داں۔ آہو، یار، دیکھ لے، ثبوت۔ یار، جدوں چڑھ گئی اتے، پنجے چھپ گئے، کم تے خراب ہو گیا کیمریاں۔ نہیں نہیں، ایہہ اسیں لپیٹ کے چائی دا وا، ایہہ جیہڑا تھلے والا جیہڑا نا، اوہ طرح ہوندا وا، لیکن اوہنوں سمجھ آ جائے گی۔ لیکن ہن تسیں لپیٹنا نہیں۔ میں دیکھدا بلی کی کر کے جاندی۔ جان۔ او بھا جی۔ فیر مار کے۔ نہیں، مڑ کے کی کر لے گا توں جدوں تے ہن جانور آ جو کر جوگا، فیر کی ہویا؟ اوہناں کیہڑا اینا گہرا تعلق آ، ہن جیہی آئی آ۔ توں زیادہ توں زیادہ نا مٹی پا کے تے اتوں اوہنوں چک سکدا، ہور اوہدا وگاڑ کچھ نہیں سکدا۔ ہاں جی۔ سانوں حفاظتی اقدامات ایتھے استاد جی نکر تے کتا بنھدے آ تاں کہ بلی نتھی رہوے۔ اوئے، کتا دی کوئی لوڑ ہی نہیں ہیگی۔ غور کر، میں بنھیا۔ بنھیا نہیں سی، تسیں تے کھلا چھڈیا۔ چلو خیر۔ کتے نوں چھڈو، تسیں ایہناں دی پنج پنج ودھا دیو تے پوری ڈیوٹی دین گے۔ صحیح نہیں؟ میں تے اگے ریکوئسٹ کیتی بھائی نوں کہ بھائی نے اک کتا رکھو، انجوائے کریے سارے۔ بئی تسیں دو ہو جاؤ، ہیں؟ انجوائے مطلب کی میں کرنا کتا؟ انجوائے مطلب اوہنوں سکھائیے، اوہنوں کہیے کہ بئی توں ہن ساڈا کہنا منیا کرنا وا۔ اگوں اسیں اوہناں نوں فیر پالاں گے، نظام بناواں گے، اوہ پھرن ترن گے، پورا ماحول بنے گا ایتھے۔ اچھا بئی گل ایہہ آ بئی میں اج کیتا اک فیصلہ۔ ہاں، جی۔ کیونکہ میں ناظرین ہو گیا دکھی۔ ہائے ہائے۔ دکھی میں اس توں ہو گیا کہ یار میں کنوں کنوں سمجھاواں بئی توں انج نہ کر، توں انج نہ کر، توں انج نہ کر، تینوں عقل چاہیدی، تینوں عقل۔ میں سوچیا جیہڑے، مطلب توں ہو گیا سینئر آ، توں سینئر آ، جیہڑے جونیئرز نیں نا، اوہناں نوں سینئرز دا مطلب اک چھوٹے جیہے پیریڈ، 3-3 مہینے واسطے اوہناں نوں سونپ دیاں بئی ایہناں نوں بہن اٹھن، ترتیب، زندگی، وادھے گھاٹے ایہناں نوں سکھاؤ، یعنی اک لمیٹڈ جیہڑی جیہی شاگردی کر لو۔ اگوں اوہدا دین ایمان آ، اوہ تہانوں لائف ٹائم لئی استاد سمجھ لوے، ٹھیک ہے نا؟ تے میں سوچیا بئی ایہنوں خاص طور تے، ہاں۔ ایہنوں تیرا شاگرد کرا دیاں، اوہنوں تیرا شاگرد کرا دیاں۔ اوکے کرو استاد۔ او نہیں۔ اوہ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے، چلو۔ نہیں نہیں، تسیں نونی نوں میرا کراؤ۔ نہیں، نہیں۔ ایہہ عمیر بھائی نوں ایہدا کراؤ۔ نہیں نہیں، توں شاگرد ایہدا۔ جان دو استاد جی، کوئی کسے ہونہار بندے دا کراؤ، اوہدا کراؤندے او کہ اوہ ہے اس قابل بئی میں اوہدا شاگرد ہوواں؟ ہاں جی، ہاں جی، ہو بس۔ یار، پتہ نہیں، نہیں، میری گل سن نا۔ ایہی چیزاں تے ختم کرن واسطے شاگرد کراؤنا۔ ہن توں اس طرح شاگرد ہوئے گا، فیر تینوں موڑیں، ہولی ہولی موڑیں، ہولی ہولی موڑیں ایہنوں۔ کی گل، ہینڈل لاہن لگا؟ نہیں نہیں، مطلب ہولی ہولی موڑیں نا۔ دیکھ یار، اگر اوہ صحیح ہوندا، باادب ہوندا، تے میں کاہتوں تیرے پلے پاؤنا سی ایہنوں؟ سمجھ نہیں آ رہی؟ لاجیکلی گل آ۔ اوہناں دے کہن دا مطلب ہے کہ توں سمجھدار آ، اوہنوں وی سمجھدار بنا دے۔ یس، اوہنوں دسنا کداں بہنا اٹھنا، بندے دے اگے کداں بولنا، شو دے وچ کتھے پاز لینا، کتھے کرنا، ایہہ تینوں۔ تے اگر توں کہویں جی اوہ ویکھ لو جی، اوہنوں بولن دی نہیں جاچ، تے فیر پہلے ہی میں اوہنوں ٹھیک کر کے تینوں دواں۔ اوہنوں کوئی ماڑا موٹا کو ہاں، اینا سمجھاؤ تاں سہی۔ بیٹا، توں شاگردی کرنی اے؟ استاد جی، کوئی بندہ دسو جیہدے میں کرنی آ، اوہ کوئی بندہ وا، اوہ تاں چپڑ جہان دی آ، جیہدے اگے تسیں مینوں کرن دے او۔ بس، آ لے، بس۔ آہستہ آہستہ موڑنا وا۔ اوہ آہستہ آہستہ، اوہ یکدم آیا وا تے میں آہستہ آہستہ موڑاں۔ اوہ نونی نہیں کرا تے میں نہیں کرنا، جا دفع یار۔ نہیں، نونی نہیں، اک دم۔ چل یار، توں ایہنوں کر لے یار۔ میں استاد جی اس چول نوں شاگرد نہیں کرنا، ایہہ نہایت بدتمیز آدمی اے، نہ ایہنوں تے کاہتوں شاگرد کراؤنا فیر میں؟ اس لئی تے کراؤنا، اوہنوں پیار نال موڑ، ہولی ہولی موڑ اوہنوں۔ ہولی ہولی میں موڑاں، کی گل، گوڈا لا کے موڑ دیاں اوہنوں اک؟ میری گل سنو استاد جی، اک بندے نوں تسیں آواز مارو، اوہ اٹھ کے تہاڈی گل ہی نہ سنے تے اوہنے سکھنا کی؟ یار، اوہنوں ہولی ہولی موڑو گے تے مڑے گا نا۔ ہور میں اوہنوں ہن پورا سیٹ کر چل اوئے، ہاں جی۔ ایہی چیز ٹھیک کرنی۔ اوہ ساڈے کول نہیں ہونی، ایہہ ٹھیک ہو جاوے، اسیں ایں کرن لگ جائیے۔ نہیں نہیں، ادب دے نال۔ نونی نوں کرا دے شاگرد۔ نونی اک دا ہو جاوے، اک دا۔ تسیں ہن من لو بئی ایہنوں کیہنے من لینا۔ ایہہ دانش دا ہو گیا، دانش دا۔ تیرا ہو گیا، تیرے سانبھ لینا۔ یار، توں خطریاں دا کھلاڑی ایں، توں لے لے۔ میں خطریاں دا واں، ایداں دے نخطریاں دا نہیں۔ یار مٹھے، اوہ ماڑا نہیں ہیگا، دل دا نہیں ماڑا۔ اوئے، اوہدی بھوری تے چیک کرو، دل کرے پاش پاش کر تے میرے دو پیس کرن نوں پھردا ایڈی دوروں ہی اوہ۔ تے ایہنوں ایہی تے سمجھاؤنا، ایہنوں آہستہ آہستہ موڑ۔ اوئے، ایدھر کتے کھائی اے، مینوں آہستہ آہستہ موڑاں۔ ایہنوں تاں تسیں یکدم ای موڑو تے تاں ای فائدہ ہونا، نکل جاوے کسے پاسے۔ یار، اوہ اصل چ نا، اوہدا وڈا بھرا یا اوہدا گل نئیں سر تے ہیگا، توں اوہدا وڈا بھرا بن، ماں بن، پیو بن۔ ایہنے ساڈے وی لے لینے آ۔ جیہڑا اوہ یار، ہووے، یتیم پوری چیک کر۔ آہو یار دانش نوں۔ یتیم آ، اوہدے سر تے ہتھ رکھ پاگلا، ایہہ بڑی نیکی آ، اوہنوں راہِ راست تے لا دے۔ میں ہتھ رکھ دیندا، یتیم نے میرا پنجہ کھا جانا وا۔ یتیم دا ڈیلا چیک کریں، آ باہر پاؤن پھردے۔ یار، کی گل آ، توں کہندا یتیم دا ڈیلا چیک کریں۔ استاد جی، گھوری دیکھو کیسی ماڑی پا رہیا۔ تے ہن میں ایہنوں صحیح کر لواں، تہاڈے ادب چ، فیر میں تہاڈا شاگرد کراواں؟ سمجھ نئیں آ رہی تہانوں؟ تہانوں نئیں سمجھ؟ ایہہ چیلنج آ، چیلنج آ تہاڈے لئی، چیلنج۔ اوہ کوئی ٹاپک چلدا وا، تسیں اوہنوں ایہہ کہیا کہ یار توں مٹھے دا شاگرد ہونا، کوئی بندہ تھوڑا جھک جاندا۔ اچھا جی، اک منٹ بیٹا، گل ایہہ اے، تینوں میں کہہ رہیا نا، اک دو دن ٹھیک اے، حساب کتاب دے نال توں ادب کرنا وا، جو تینوں کہنا توں سکھنا وا، تے دوواں چ توں چوز کر کیہدے نال شاگرد ہونا۔ ایہناں دوواں دے وچوں جیہنوں وی شاگرد دیاں احتیاطاں دا، احتیاطی تدابیراں دا پتہ وا، اوہ دس دیوے اپنے۔ ہاں۔ اوئے احتیاطاں سالیا، توں کرچھی والیاں دا شاگرد وا، تیریاں احتیاطاں۔ ایہنوں کہو گال نہ مینوں کڈھے استاد جی، دوبارہ ایہنوں ہنے سمجھا دیو۔ یار توں پیندے سٹے نئیں، گل کردے نئیں، ہولی ہولی موڑ اوہنوں۔ ہاں۔ اوہ ہولی ہولی موڑاں، کتے شاک چاہ اوہدے وی ہولی ہولی۔ نئیں، توں پیندے سٹے ای توں اوتھے اوہنوں گال کڈھے گا، ایداں اوہنے نرم ہونا وا؟ استاد جی، ہن دیکھو، تسیں کوئی ٹاپک شروع کیتا وا، اوہنوں پتہ لگ گیا کہ یار اوہدی شاگردی ہون ڈئی آ، کوئی بندہ نرم ہو جاندا، کوئی سافٹ جیہیاں گلاں۔ چلو۔ اوہ نرم، میں ٹکر مار کے تیری نکسیر چلا تی اے، نرم۔ ہاں، ایہہ چیز ٹھیک کرنی اے۔ ایہہ چیز توں نرم دی پڑپڑی پاڑ تی اے تیری میں کتے۔ غصہ چڑھ رہیا۔ اوہ گھوری توں کداں پاؤن ڈیا، جیویں نوری نتھ دے بچے کرائے، توں دیکھ تاں سہی وی کر کی ڈیا توں۔ نئیں، ایڈا شاگرد ہوئیدا وا؟ ہور کداں ہوئیدا وا؟ کیویں ہوواں وی پینٹ کوٹ پا کے؟ ایہدا ہو جا، ایہدا ہو جا۔ اوئے، ایہدا ای ہو، ایہہ ڈیزرو کردا، توں ایہنوں بھاویں میرا ہو جا، میرا کتے اک گھٹدا وا۔ بھاویں ایہنوں جانوں مار دے، مینوں سکھیا چاہیدا منڈا۔ ہاں۔ اچھا، تینوں اوہدا نئیں پتہ۔ استاد جی۔ تسیں دوویں جیہڑے نیں نا ہے بھلیکھے چ۔ ایہہ بچہ جدن ایہدے دل چ آ گیا نا کہ نئیں یار، ایہنے اخیر کر دینی اے، اوہ جاندا جے ٹریا۔ نئیں، میں تے اچھا، 30 سال ہو گئے اوہدے، حالے تک دل چ اک واری وی نئیں آئی۔ ہن اگلے 30 سال ہن گل یار، جدوں دل چ گل رب پاؤندا نا، اودوں پے جاندی، بھاویں 50 سال چ پوے۔ ہن گل سن رہیا ایس ٹائم اندروں، تہانوں نئیں پتہ اندروں ٹٹ گیا اوہ۔ استاد جی، اندروں ٹٹ گیا، اوہ باہروں توڑن نوں پھرن ڈیا، ویکھو تسیں۔ اوہ باہر دی گل آ، اندر ٹٹ گیا، اندر اوہ ٹٹ چکیا۔ اوہنوں پتہ لگ گیا کہ یار میں ہن ذرا اتوں آہستہ آہستہ باہر ہوندے تے ٹائم لگ، نالے ہولی ہولی موڑو اوہنوں۔ استاد جی، ہولی ہولی موڑیے، اوہ سٹریچر۔ کی ہو گیا استاد جی تہانوں؟ مینوں میں دیکھ رہیا کہ نرم ہو رہیا اوہ۔ نرم ہو رہیا؟ ہاں۔ فیر چوپ لو فیر۔ ہیں؟ چوپ لو اوہنوں۔ اوہدی گھوری ڈیلا پاؤنا چیک کرو، کداں ڈیلا پاؤن ڈیا۔ تے یار ہن تینوں کی مطلب؟ او میں تیرا بڑھا ماریا وا؟ او یار تے میں چیلنج کی ہوندا وا؟ او چیلنج میرے کول کتے ویسے چنڈاں میرے پوا دیو۔ چیلنج اوہ ہوندا وا کہ جیہڑا چیز بندہ کہوے کہ یار توں ایہہ نئیں کر سکدا، بندہ کہوے میں کراں گا۔ نئیں بھائی۔ ایہنوں ٹھیک کرنا چیلنج آ۔ ہن تینوں میں با ادب شاگرد لیا دیواں، اوہدا توں کی کرنا کدی؟ اوہ تے اگے ای با ادب آ۔ او کوئی 10-20 دا فرق وی ہوندا، کوئی 100 چوں 10%۔ او آ دیکھو لے، آ لے، آ باجی۔ کر رہیا اوہنے۔ او کتے گاما ہرایا توں؟ اوئے، آ دیکھ رہیا، کر لیا۔ کر لیا نا؟ ہاں جی۔ ایہنوں کرن دینا، کرن توں بعد ایہنوں ہولی ہولی موڑنا۔ اوہ 11 بائی آ، ایہنوں ہولی ہولی موڑاں۔ استاد جی، میری گل سنو، نونی نوں میں شاگرد کر لینا، کیونکہ ایہہ جیہو جیہی طبیعت دا نا، یا ایہنوں میں مار دینا وا تے یا ایہنے میرے ہتھوں مر جانا۔ ہاں جی۔ دو گلاں چوں اک ہو جانی اے استاد جی۔ ہاں۔ میری گل سن، ہن میری گل توں غور نال سننی اے۔ چپ۔ گل ایہہ اے، اگر پہلے چپ کراؤ استاد۔ سوچ نہ کچھ، باہر تک۔ تیرے ای فائدے دی گل کرنی اے۔ ہن میری گل غور نال سن۔ ایہہ ساڈا پتر وی آ، بھرا وی آ، ایہہ توں بغیر ساڈا سردا وی نئیں، ساڈی فیملی the حصہ وا۔ ہن کی ایہنوں اگنور کر دئیے؟ اگر اوہدے چ ہے پرابلم، اوہ جتھوں آیا وا، اوتھے دی پتہ نئیں اوہدی کی پرورش سی، کی گل بات سی، اسیں اوہنوں ٹھیک کرنا۔ تہاڈا میں کی کی نئیں برداشت کیتا۔ آہ جیہڑا کالے منہ والا بیٹھا وا، ایہنے مینوں تھوڑا ستایا وا؟ استاد جی، لیکن تہاڈی آواز اج ٹھیک ہو گیا، اج گل بات بن گیا، سینئر ہو گیا، اج صحیح بھل گیا پرانیاں گلاں ساریاں۔ اوہنوں نئیں تسیں ایہدا بھل سکدے۔ استاد جی، لیکن اسیں تہاڈی گل تے سنی دی سی نا، ایہہ آواز ای نئیں سندا۔ گل سنی دی سی، تسیں ہوندے ای نئیں سی اوتھے، گل تے اوہنے سننی۔ ایہہ ہوندا تے نا وچارا۔ اج ہن تسیں میرے والی سیٹ تے آؤ تے اوہنوں اپنے لئی جگہ تے رکھو۔ آ جاؤ فیر، ایدھر آ جاؤ۔ آؤنا میں، ٹھیک آ؟ بالکل، اوہ تھوڑا اوہدا برداشت کر لا، کچھ نئیں ہوندا۔ چلو، جداں کرنی۔ آہو۔ استاد جی، میرا سبھا ہور ٹائپ the وا، میں تہانوں پتہ جھمب جھمب دینا۔ چلو، اوہ جھمب وی دے، کوئی گل نئیں، جھمب وی، خیر۔ جداں کرنی ہن کہہ ای تک۔ چلو ٹھیک۔ چلو، ایہہ شاگردی کرنی۔ گل پتہ نا نئیں موڑ۔ شاگردی کرنی، ٹھیک آ؟ کیہدی؟ مٹھے دی۔ کیہنے کہیا؟ ایہہ دے میری گل بیٹا، میں انتظام سارے کر کے آیا۔ ایدھر دے۔ ایہہ گن آ، ٹھیک اے جی، تے ایہدے نال شاگردی کرنی۔ اوکے جی۔ ٹھیک کر دینے آں۔ ارے کر بانہہ ارے منڈیا۔ اٹھ۔ اوہنے بنھنی آ۔ توں شاگرد ہونا، اوہنے بنھنا۔ پچھے۔ میں ایہدا ہونا۔ واہ۔ ہن ایہہ میں ایہدا شاگرد ہوواں گا یعنی کہ۔ او سالیا، میں سڑیا واں۔ او کسے دے میں تیرا شاگرد کاہتوں ہوواں وی؟ تیرے کول ہے کیسے؟ برداشت۔ تیرے چ حساب کتاب وی میں تیرا شاگرد ہوواں؟ برداشت مٹھا جی، برداشت۔ آپ نوں آؤندا ککھ نہیں۔ تیرا ایہی امتحان اے ایس ٹائم۔ ایس ٹائم ایہی، ہولی ہولی موڑاں گے، ہولی ہولی۔ استاد جی دی وجہ۔ چپ، چپ۔ بیٹا گل سن، آ توں کہہ لیا، اوہنے کچھ کہیا تینوں اگوں؟ کچھ نہیں نا اوہنے کہیا۔ ایہدا مطلب ایہہ آ کہ تیرے نال پیار کردا۔ ایہی توں اگر ادب نال گل کر۔ نہیں، ایہہ کچھ کہہ کے دیکھ لوے، کہہ کے دیکھ لوے، میں ایہدیاں داڑھاں نہ کڈھ دتیاں، ویکھ آوے مینوں۔ اوہ داڑھاں ہوندیاں۔ میں کہہ رہیا نا۔ ایہہ گل مینوں کیتی ہوندی، میں چیر کے رکھ۔ یار توں چپ کر جا ہن۔ او توں منہ چوں اگ کڈھدا، توں بول لے۔ تیرے ادھروں مارنی۔ مار توں میرے تے، فیر میں دساں۔ نہ۔ پچھے ہو کے بہہ، پچھے ہو کے بہہ۔ یار میری گل سن، میں پہلے ایدھر ٹرائی کر رہیا، توں اودھر نہ جا۔ تسیں بھا جی اوہنوں کیوں، اوہنوں وچارے نوں؟ استاد جی، ایہنوں کہندے۔ تسیں آ تیلی لا رہے وی مینوں ایہہ گل کہی ہوندی تے میں ایہہ کر دینا۔ تسیں چپ کے جٹ آ توں۔ یار توں اوہنوں کیوں بھکھا رہیا یار؟ یار صرف استاد جی۔ یار کداں موڑنا اوہنوں؟ اوہنوں ہولی ہولی نہیں موڑنا ہن؟ آہو، اوہ ہولی ہولی چڑھائی کرن ڈیا۔ ٹھہر جا۔ دیکھ بیٹا، میری گل سن، ایہہ زندگی آ، توں اگے بہت کجھ سکھنا وا، ٹھیک آ؟ کسے نہ کسے نوں وڈا مننا ای پینا تینوں۔ صحیح گل۔ استاد جی، میں تہانوں منیا، میں رب نوں منیا، فیر اوس توں بعد تہانوں منیا۔ تے ہن تسیں مینوں کیوں، تسیں اوہدے ہے کوئی ایس قابل؟ ہے کوئی ایس قابل تہانوں شاگرد کر لوے؟ برداشت، آ جا ایدھر۔ برداشت، مٹھا جی، برداشت کرنا ہلے فی الحال۔ میں تینوں من گیا۔ مٹھے، ہولی ہولی موڑاں گے۔ ہولی ہولی اوہنوں موڑ دیو جیہڑا ہیگا وا۔ میں نہیں تے دھک دینا سارے ایہہ پچھے نوں۔ ویکھیا، برداشت چھڈ گیا توں۔ توں کی ترقی کرنی اے زندگی؟ توں استاد بن سکدا؟ استاد بنن واسطے ایڈا جگرا چاہیدا۔ ہاں جی۔ نہیں، کتے کوئی میل آئی کہ مٹھے نوں استاد بناؤ؟ یا میرے گھروں کوئی فرمائش؟ یار، میں ہن کلا ڈیوٹی ساریاں دی میں کداں کراں؟ تسیں وی کوئی چکو نا بھار۔ ہن چھتر کھان نہیں ڈیا، کنا کو صبر چاہیدا؟ تھوڑی دیر ہور ٹھہر جا، ہولی ہولی۔ یعنی کہ لہو لہان ہو جاواں؟ نہیں، نہیں، کچھ نہیں۔ مینوں کیہا ہوندا نا مٹھے، میں بوٹیاں کر دینیاں۔ تے توں کیہڑا دور بیٹھا واں؟ گھر بیٹھا واں، سندا تے۔ مینوں کوئی گل کرے، میں ویکھیں دند بھن دینے۔ اچھا، میری لاش کر دوں گا، فیر توں کہے گا مینوں کوئی گل کر۔ میری گل سن اوئے۔ او استاد جی، اک منٹ ٹھہر جاؤ، پرے ہو جاؤ، تہانوں میری سمجھ لگن دے۔ میرا دماغ پھریا، ایہناں چولاں دا مینوں شاگرد کراؤنا وا تسیں۔ صبر، ہولی ہولی موڑنا وا، ٹینشن نہیں لینی۔ اچھا، آہستہ آہستہ، سکون نال۔ صبر دا نام آ دیکھیا، آہ تہاڈے متھے تیڑیاں اوہنے۔ صبر دا نام نہیں چھڈنا۔ ہے بچہ وا، اوہنوں تسیں سکھاؤنا وا، اوہنے ایتھوں سکھنا وا۔ آخر اسیں کتھے سینسی فیر؟ اسیں کنے کو سکھا لاں گے؟ صبر دا نام نہیں چھڈنا، ہولی ہولی موڑنا وا، ہولی ہولی۔ ہاں۔ بالکل۔ توں تے بنھ یار اوہدے گل۔ آ گھنونی بادشاہ۔ اوہدا پتا تینوں؟ استاد جی، پہلے دیکھ لے، کوئی سوال جواب کرنے کر لا۔ تسیں اک شعر سنایا سیگا کہ بندے نے شعر سنایا کہ میں اک سناواں کہ دوسرا، تے تسیں دوسرا سنیو بغیر کہیا سی کہ دوسرا سنا دے۔ ہاں۔ میں اوداں ای ایہنوں چوز کیتا کہ ایہہ فیر وی ٹھیک آ اوہدے نال۔ اوہ تابعداری۔ لیکن جدوں اوہنے اپنی دیہہ پلٹی نا، تے اوہ آیا ادب ول، اوہنے ساری دنیا پچھے چھڈ دینی۔ اوہ پلٹیا ہویا وا، اوہ پلٹ کے آیا ہویا وا۔ یار ناظرین، کی کراں یار میں؟ تینوں اوہ شکلوں معصوم لگ رہیا۔ شکلوں معصوم وی، اونج وی اوہ ماڑا جیہا چٹا، میں کہیا چلو ٹھیک اے۔ بنھو۔ ٹھیک آ۔ اک تے کرو نا کم۔ آ لیاؤ۔ آ جا بنونی۔ آ جا، توں اوہنوں کر لئیں، ہن کتھے گزر گیا، مر گیا۔ نہیں، میں کرنا، میں نونی نوں کرنا۔ ایہہ کونی مار کے مجھ مارتی اے، مجھ تڑپدی رہ گئی، اوہنوں مار کونی اوہدے۔ میرے ہتھوں مر جانا مٹھے۔ اوہ کدوں مرنا اوہنے؟ لکھ لعنت، کپا ویہلا کر دوں ایتھے سارے تے فیر۔ جدوں میرے نال بدتمیزی کرے گا نا۔ اوئے بکواس بند کر، میں مار کے تھپڑ تیرا ہر شے کڈھ دینی وچ ای۔ ہن کرے، ایہنوں کہہ بدتمیزی آ جیہڑی کر لئی، کر لئی۔ ہاں۔ لے میں وچوں نہ نا لنگھ جاواں، ہن کوئی گل کرے۔ اوئے۔ ارے آ۔ اوئے، ارے آ۔ جا بھائی۔ ارے تیری گل نہیں سندی توں۔ جا بھائی بلاؤن ڈئے آ۔ جا بھائی بلاؤن ڈئے سیگے۔ وچوں لنگھ جانا توں۔ اوتھے بہہ کے صرف گلاں سنیاں وا توں، کتے ہور دا گجھیا ہوئے تاں۔ ہاں۔ گجر، میں تے تیڑی وی لئی آ، میں غصہ وی کیتا۔ او لکھ لعنت، اوہ وی نہیں کرن ڈیا توں تاں۔ اوتھے بہہ کے او توں تھوڑا کم تے سہی، توں آیا تے کر۔ ہن توں بدتمیزی کیہنوں کرے؟ دو واری اوہنے کر لئی، ہن تیرے کپڑے پاڑے، تینوں چک چک ٹکراں مارے، اوہ بدتمیزی کرنا۔ یار، لیکن اوہدے لہجے چ ادب آ۔ ہاں۔ لہجے چ ادب آ۔ ایہی میں سمجھا رہیا اوہدے نال کہ اوہ سمجھ گیا۔ چل توں اوہدے گل نہ بنھ، اوہ سمجھ گیا ایہنوں۔ نہیں، نہیں، میں نہیں سمجھیا۔ میں، استاد جی، میں، تہانوں پتا تنہائی پسند آ مینوں، نہیں ایہہ بندہ پسند۔ اوہ اک واری گل نہ بنھ دے، مڑ کے بھاویں ناراض نہ چل جی۔ یار، گل نہ بنھ دے۔ ظالم سفاک قسم دا آدمی اے۔ یا اوہنوں میں مار دینا تے یا میرے ہتھوں۔ او توں کدوں مارنا وا؟ او تینوں پن گیا وا، نگاہ بھلا۔ ہلکی جیہی بدتمیزی کرے۔ چل۔ گیا۔ اچھا جی، میری گل سنو جی، میں ٹاس کر لینا وا تہاڈے دوواں دا۔ جیہڑا جت گیا نونی اوہدا شاگرد ہو جائے گا۔ اوکے۔ تہانوں نونی دی پئی اے نا؟ نونی نوں میں استاد جی پلیوں پیسے لا کے شاگرد کرن نوں تیار آں۔ تن واری جیہڑا جت گیا، لو جی ناظرین، تسیں دوواں نے، مطلب منہ کہ سادہ؟ میرا منہ۔ تیرا منہ، تیرا سادہ۔ چلو جی۔ تن واری، تناں چوں دو واری جیہڑا صحیح اے، منہ تے سادہ۔ منہ۔ سادہ۔ فائنل۔ فائنل ہی اے۔ اچھا، پھڑا دے۔ چل وی دانش۔ مٹھا جت گیا استاد جی، دیو شاگرد نوں۔ کیہڑا شاگرد او؟ اچھا، اچھا، ایہنے بھلا کی کیتا؟ میں پہلے اٹھ واری سٹیا نا تے منہ ہی آیا۔ تے فٹافٹ کہندا منہ۔ لیکن تسیں ہاں، منہ بن گیا ہن منہ۔ ہاں جی، ہن منہ دکھاؤن جوگا نہیں رہیا۔ رہیا۔ اوہدا منہ تے دیکھو، اوہ جیہڑا استاد جی پھوڑے دا نہیں کہندے۔ لو وی مبارک ہووے تیرا استاد تینوں۔ کیہڑا؟ بیٹا بس ہن استاد۔ کون؟ ہن من جا۔ او گھٹیا من جا، در در پھرے گا، ذلیل ہوئے گا۔ اوہ بہت چنگا بندہ۔ چلو جی بھا جی، تسیں تے ادھر بنو۔ ادھر آ، اٹھ کے آ۔ اسیں تے کدی مکرے نہیں کسے گل توں۔ تاڑیاں یار۔ او، لو جی، شاگرد ہو گیا جی۔ نونی شاگرد ہو گیا جی مٹھے دا۔ مبارک ہووے۔ اوئے ہوئے۔ Okay, done. چنگا رہ گیا مٹھے۔ لو جی۔ ایہہ ہوندا ادب، دیکھ سکھ، ہیں؟ نہیں، کداں ادب کردا کوئی؟ توں ٹرائی تے لے لا کوئی۔ نونی بیٹا، پانی لے کے آؤ۔ ہیں؟ اوئے، میں تیرے کم کرنے آ؟ او تیرے ورگے 20 رکھے میں اپنے کم کرن لئی۔ توں میرے کولوں کم کراؤنے آ؟ تیرے نین نقش نہیں ہیگے کم کراؤن والے۔ او تینوں میں استاد کہواں، او تینوں محلے چ کوئی بندہ بھرا نہیں کہندا، میں تینوں استاد ہی کہہ دیواں؟ او تیرے اپنے بھرا تیرے بھرا توں مکرے پئے آ۔ او تیرا تے ماں پیو کہندا وا کہ ایہہ تے ساڈا ہے ہی نہیں۔ او تینوں میں استاد کہواں؟ دکاندار تینوں ادھار نہیں دیندا، کوئی تلک والا تیرے نال سلام نہیں لیندا، ہیں؟ برکراں دے ہلے توں پیسے دینے۔ او تیرے نال سلام لواں، تیرے نال گل کراں، تیرے پچھے ہوں ہاں ہوں ہاں کراں، تینوں تے مردے نوں پانی نہ پیاواں۔ میں تیرا شاگرد نہیں ہون لگا۔ آ ویکھ بنھے ہتھ، لاہ گل اپنا، لے جا جتھے تیرا دل کردا۔ وڈے ادب نوں پیا وا۔ آ پھڑ اپنیاں شیواں۔ ایہہ کیہڑا کم کیتا توں؟ لے شاگرد کرنا، گانا بنھنا، گانے سوکھے آ؟ نالے تیرے ورگے بندے دا شاگرد ہوواں۔ او جنوں چھت تے چڑھے بندہ تے بندے کہندے، او تھلے آ جا، جھاتی پیندی آ۔ اوئے۔ نہیں، نہیں استاد۔ توں میری گل سن۔ ایہدا ادب دیکھ کے میں سمجھ گیا۔ آ فیر وی ایز اے بردر رکھ لا کوئی۔ آہو نا۔ آہو۔ آہو، لت پا سک۔ اوئے، چل اوئے، ہن توں۔ نہیں استاد جی، ایہدی میں محبت دیکھ کے، ایہدا پیار دیکھ کے، ایہدا ادب دیکھ کے میں سمجھ گیا کہ میں دانش بھائی نوں مندا۔ میرا ویر آ وڈا، میرا بھرا وا، جداں ایہہ کہوگا، ایہہ ادھی زبان ڈن ہو گیا، لے آ، اورے پھڑا دے وی۔ ادھی رات وی تہاڈی استادی شاگردی ہو گئی۔ میرا ویر آ، بسم اللہ کرو۔ ایہنوں میں کرنا وا، سوری یار۔ میں تیرے، ہن تیرے میں سٹنیاں واں، ہن تیرے میں مارنیاں، توں کرنا ایہنوں۔ تینوں میں ایہی بکواس کر رہیا ساں کہ تے اوہ اوہدے نالوں چنگا ای۔ ہاں، استاد جی، تہاڈی گل صحیح سی۔ اک واری گانا تے من لینا۔ نہیں، نہیں مننا ہن۔ تینوں ایہہ 75,000 واری کہیا کہ ہولی ہولی موڑاں گے، ہولی ہولی موڑاں گے۔ اوہ ہولی ہولی کداں؟ اوہ مڑیا نہیں اک دم۔ اوہدی لت سوندی آ ہولی ہولی موڑنا۔ میں کہیا سی کہ جدوں پھڑا تے سہی 1 منٹ یار۔ مٹھے، نہ آ ڈرامہ نہ کریں ہن۔ 1 منٹ بس مینوں بالن، میں ایہنوں نہیں کرنا تے۔ ہن نہیں میں وٹاؤندا، ہن نہیں شاگرد وٹاؤندا۔ اوئے، دوواں چوں کیہدا شاگرد ہونا چاہ، صحیح دس۔ استاد جی، مینوں میری غلطی دا احساس ہو گیا۔ ہاں۔ ٹھیک آ، میں غلط سی اپنی جگہ، ہاں۔ میں من گیا۔ تسیں جیہدا کہو گے، میں اوہدا ہو جاؤں گا، پر میری خدمت کرنی۔ اوہ خدمت دی میری سن لوو کہ میں اوہدا ادب کرنا وا ہمیشہ، ساری زندگی واسطے اوہنوں مننا وا تے بدلنا نہیں۔ ہاں۔ ٹھیک آ، میں اوہدی سیوا کرنی، اوہنوں گھٹنا، نپنا، پیراں توں لے کے سر تائیں اوہدی میں مالش کرنی آ۔ ہاں۔ ٹھیک آ استاد جی، اوہنوں میں رات نوں ددھ the glass ٹھڈا پلانا وا۔ ہاں، ہاں۔ اس توں بعد میں اوہنوں دوپہر نوں لے کے جایا کرنا اوتھے بھلوان باٹی والیاں دے کولوں، اوہناں دے کولوں کڑاہی گوشت۔ ہاں۔ گھروں بھاویں میں بھکھا مراں، بھاویں کتے دیہاڑیاں لاواں، میں پیسہ کما کے اپنے استاد تے لاؤنا۔ ہاں۔ ہیں استاد جی، اس توں بعد بنگالی لسی والیاں کول لے کے جانا، اوتھوں اوہنوں میں ٹھنڈا کھوئے والی، بداماں والی لسی پلانی آ۔ ہاں۔ ٹھیک آ، اس توں بعد میں اوہنوں اوتھے شاہ جی برگر والا، اوہدے کول میں برگر کھوانا وا، طبیعت استاد دی روح راضی رہنی۔ ہاں، ہاں۔ شام نوں میں ایں کر کے لت دا لتاڑا کرنا نا، اوہ پوری تھکاوٹ جسم دی چلو، لیاؤ اگے، اگے کر۔ دور کر دینی۔ لیاؤ وی ادھر، لیاؤ ادھر۔ جہانگیر مرغ پلاؤ توں ادھر لیاؤ۔ بریانی کھلانی آ۔ ادھر لیاؤ، ادھر لیاؤ۔ ہیں، بریانی کھلانی آ تے اوہدی طبیعت آ، اگے کرنا بس۔ چرس دا پیس پا کے دے، سینے دیاں بوٹیاں نال۔ اوہ، شامیاں تن تن چار چار نال رائتے دے نال بوتل سٹنگ دی۔ آ پھڑ یار، بنھو یار۔ تے اس اوئے پت، پاس میرے گھر بھیج دے۔ میرے بانہہ گھر بھیج دے، میری امی گالاں بنھوگی میں۔ اوئے، چلو، چلو، جلدی، جیہنے بنھنا بنھ۔ میں بنھنا۔ ماشاءاللہ، چھ بکرے لئے آ، اک بکرا ہی استاد دے ناں۔ آ خیر استادے دی۔ ٹھیک آ، استاد میرا دن رات بکرے نال روٹی کھاوے، باٹی کھاوے، ٹھیک آ، سری پا کے کھاوے، جو اوہدا دل کرے۔ بھاجی، ایہہ 2-3 منٹ the time آ، جیہنے بنھنا بنھو، جلدی کرو۔ کہنا میں اوہدے واسطے، میں وڈا تے چھوٹا، چھوٹے مغز والی نہاری اوہنوں میں دینی آ۔ او جی اوئے۔ بئی سپیشل نہاری والیاں دی۔ نہاری گوانڈھیاں نال پاویاں دا ناشتہ کرا دینا میں استاد جی، روح راضی ہونی آ۔ کارخانے بازاروں اوہنوں اوہ شکر والی چاہ پلانی آ۔ چل یار، جلدی کرو فیر یار، جیہنے کرنا۔ کارخانے بازاروں چاہ پلانی آ، ایڈی موٹی اوہناں دی ملائی ہوندی اے، شکر والی چاہ ہوندی آ۔ ٹھیک آ، اس توں بعد استاد جی، اپنے استاد دے ناں میں نہیں تے بدام دیاں گریاں۔ بدام دیاں گریاں، اوہ میں اوہ وڈے دواخانے توں لے کے دینے، 5 مرلے دا مکان آ میرے ناں۔ ہیں؟ اوہ میں اپنے استاد دے ناں کرنا وا، میرے استاد دی زندگی سکون چ ہو جانی چاہیدی اے۔ ٹھیک آ، زمین جنی وی آ، میں اپنے استاد دے ناویں لا دینی آ۔ گھر جو جو ہے، مینوں بھاویں ویچ کے وی کھوانا پوے استاد نوں، استاد نہیں میرا بھکھا مردا۔ چلو۔ تے میں دیہاڑیاں لاواں، مزدوراں نال جاواں، میں بھاویں جو مرضی۔ بس، بس کرو۔ لوہے والا چک کے لیاواں، اپنے استاد دی ادب کروں گا۔ بس، لے جاؤ۔ اک منٹ۔ ٹھیک ہے جی۔ آ بند کر۔ میرا ہو گیا۔ غیبی جیہا بندہ، سویرے نواں لا دوں، اٹھ جا۔ اٹھ جا۔ میں تے ادب کرنا وا جی، اپنا سارا کجھ فنا کر دینا، پر استاد نوں آنچ نہیں آؤن دینی۔ تینوں تیری ماں دی قسم لگے، او شاگرد جیہدا مرضی ہوئیں، ایہناں گلاں تے پکا رہیں۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ۔ آ لے، آ لے پھڑ۔ ہور دس۔ ہاں۔ میں تاں جی ادب ہی سکھیا وا شروع توں لے کے ہن تک۔ میرا شاگرد ہو گیا۔ ادھر آ جا۔ ایہہ تے اوہ تیرا ہو گیا تے ادھر آ، ادھر آ، ادھر ہی آ جا ایتھے۔ ایہہ کتے دو کتاب بچ گئی۔ ہیں؟ ایہہ کی تھا اورے؟ او میرا۔ آ توں بنھیا؟ او وڈا میرا وا، میرا پونا شاگرد۔ نہیں، ایہہ ہونا اک دا یا دو کم نہیں ہونے۔ میرا شاگرد، میں بنھ تی انگل اوہدی استاد جی۔ نہیں بھائی، میں بھارا بنھیا، میرا شاگرد وا۔ گل سن اورے پت، پانی پلا جا۔ یار، کی یار بکواس اے یار، تسیں کی کردے؟ 100 گلاں دی اک گل، میں جان لا تی۔ میرا شاگرد اے۔ نہیں، میرا۔ او مینوں وی تاں کوئی کرو، ایہہ کیہڑا کم ہویا؟ توں ہو گیا اوہدا۔ نہیں، تینوں کوئی کرن دی کوشش کیتی، توں رولا ہی بہت پایا پت۔ دوپہر دے ٹائم جوس، شام دے ٹائم باہروں بکرے نال روٹی، میرا شاگرد لیائے گا میرے۔ اوہنے تے 2500 چیزاں دس تیاں۔ پت، ایہدے چ دو تیرے ہتھ میں شارٹ وی ہو گیا، کوئی رولا نہیں، میرا ہی ہوئی۔ باقی استاد جی، لڑائی چ مس ہو گئی اے مینوں جیہڑی۔ اوئے، اوہنے کہیا 5 مرلے دا مکان آ، میں اوہ وی استاد دے ناں لا دینا۔ نہ لائیں۔ تسیں لڑائی لڑائی چ سنیا ہی نہیں۔ او میرا شاگرد، میرا پتر، میرا چن۔ مینوں تیرا مکان نہیں چاہیدا، توں مینوں میرے نال چا گھٹ جایا کریں بس۔ اج اپنا بھاویں اوہ تیرا بکریاں دی وی گل ہوئی سی کوئی۔ بکرے۔ ہاں، بکرے وی، اوہ کہندا میں مٹن۔ ہاں جی، ایہہ میرے پہلوان دی کڑاہی۔ ہائے میرا شہزادہ، میرا سوہنا۔ نہیں۔ بداماں دیاں گریاں۔ ہاں جی، بکرے دی لالچ نہیں، توں مینوں میرے آلو کھا لین دیا کریں بس۔ تینوں میں تیرے کول کوئی شے نہیں۔ جٹ بادشاہ، شاگرد میرا ہی۔ میرا وا۔ نہیں، میرا۔ میرا وا۔ ایتھے خون نوں دعوت نہ دے۔ اورے پھڑا۔ او یار، آ دکھا۔ آ ویکھو جانی صاحب، ویکھو۔ ایویں نہیں نا بنیا۔ آ میرے بنیا، شاگرد میرا وا۔ اک منٹ، اک منٹ۔ آ ویکھ میرا۔ ہاں جی؟ آ ویکھ وا۔ نہیں آیا بچہ۔ نہیں، نہیں، استاد جی میرا۔ اودھر ویکھ لو۔ اوئے پت توں۔ بھاجی، اوہنوں تسیں گانا جیہڑا بنھیا، اوہ کدھر جانا؟ اوہ میرے تے نعلت پا دیو۔ اوہ گانا تاں مینوں لگدا کتے غلط ناڑ تے بجھ گیا۔ اوہ جنا بولیا وا۔ استاد جی، ایہہ میری کوئی ناڑ ٹٹ گئی کتے ایہدے کولوں۔ انصاف دا تقاضا ایہہ کہ ایہنے اوہنوں پہلے شاگرد بنا لیا۔ نہیں، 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 غلطیاں انسان کول ہوندیاں وا، نالے ایڈی وڈی نہیں میں کردا۔ کہندا گانا تے مینوں لگدا اوہدی غلط ناڑ تے بجھی۔ اوہ اک دم چیخدا سی۔ ایڈا اچی اچی۔ اوہ پہلے صحیح بیٹھا سی۔ چنگا بھلا کہندا صحیح بیٹھا سی۔ میں گانا بنھیا تے بدتمیز ہو گیا، پتہ نہیں اوہدی غلط ناڑ تے بنھ تا۔ پت توں شاگرد نہ ہوئیں، توں ایداں عوامی طور تے فیر۔ ہاں۔ استاد جی، مینوں پہلے ہی پتہ سی ایہہ منڈا چنگا اے، کچھ نہ کچھ کرے گا، ایہہ بندہ صحیح ذہین۔ توں پت کچھ نہ کریں، بھاویں بدتمیزی کریں، توں شاگرد میرا ہی۔ او بھائی، ادھر میں واں تیرا شاگرد، میں کوئی دوسری سونکن ٹائپ دوسرا شاگرد نہیں ہون دینا۔ میں آ گیا تے بس میں ہی بہت آں۔ ہور شاگرد کرن دی کوشش کیتی تے میں تیری دھون لاہ دینی۔ ہاں، بالکل۔ ایہہ ہوندا شاگرد پیار محبت، تیرے نال ویکھ کنا پیار کردا۔ بھاجی نوں استاد آ، توں اوہنوں کھوائیں گا بھلوان دی باٹی؟ میں ایہنوں کاہتوں کھوانی؟ ایہہ مینوں کھواوے، میں شاگرد ہویا کہ ایہہ؟ گھٹنا توں ایہنوں۔ ایہہ مینوں گھٹے۔ او تیرے توں کتے ریڑھا لنگھ گیا؟ نہیں۔ میں گھٹاں؟ آہ دیکھو جی، اک سائیڈ توں آئٹماں آؤن ڈئیاں، نعمتاں آؤن۔ نہیں، اوہنے کہیا میں پلاٹ دیاں گا استاد نوں۔ تے ایہہ مینوں دਵੇ۔ او تیری کتے اوتھے منجی ڈاہنی وی توں کر مست بن توں۔ او اک سائیڈ توں چیزاں آؤن ڈئیاں، میں اوہ رکھاں کہ آہ رکھاں، دسو؟ اک سائیڈ جان ڈئیاں۔ تے توں پہلے کہیا میں نونے نوں شاگرد کرنا۔ پہلے میں ایہنوں تھوڑا ڈینائی کیتا اس بچے نوں۔ بھاجی، میں ٹاس جتیا واں، تہاڈی زبان آ، ٹاس جت کے میرے حصے آیا منڈا۔ ٹاس سری لنکا دا پلیئر آ وی توں لے گیا وا، اوہ میرا شاگرد بھاجی۔ توں کیہدا ہونا چاہندا پت؟ دو انگوٹھیاں پا کے بہہ۔ اوہنوں تے جیہدا میں کہواں گا، کیہدا ہونا توں؟ جیہدا تسیں کہو۔ جیہدا میں کہواں گا۔ میں تاں ادب کرنا، احترام کرنا۔ پت، سجے کھبے ہتھ دی انگوٹھی لا دے نا پت۔ میں تے ہن سمجھ نہیں لگن ڈئی میں کیہنوں مناں۔ اوہ تینوں میں دساں گا۔ کیونکہ میں ہرن دا گوشت استاد جی، کیونکہ میں سوچیا سیگا کہ جدن میں کسے دا شاگرد ہونا نا، اوہنوں ہرن دا گوشت دے نال استاد اپنے نوں میں روٹی کھوانی آ۔ نال میں اوہنوں دوپہر ٹائم تتر بٹیرے استاد جی۔ اوئے ہاں۔ دیسی گھیو دے وچ، آئے ہائے، تڑکا لا کے اتے چھٹا دھنیا دا تے اوئے، اوئے، کالیاں مرچاں۔ تتر بٹیرے رہن دے، مینوں صرف اینا کو ہاشم دا حلیم لیا دیا کر۔ توں میرا شاگرد واں۔ اوئے ایہہ نہ ہووے یار، شاگردی چ میں نہیں آ گیا، ہور تینوں کی چاہیدا؟ بھا جی، میں تہاڈے توں معافی چاہندا، سمجھو اگے کندھ ہوئی آ۔ ایہہ وی تیرا شاگرد اے یا نونی؟ میں ناساں بھن دینیاں استاد۔ ایہہ میرے سامنے ڈرامے بازی نہ کر۔ بھا جی، تسیں نا میرے تے کوپا ویہلا کر لو، لیکن تسیں میرے شاگرد نہیں۔ عمیر بیٹا، عمیر بیٹا۔ نہیں تے جیہڑا گانا بنھیا ای۔ لعنت میرے تے بھا جی۔ نیکسٹ میں کسے دا گانا بنھ جاواں، مینوں فیر مار دینا۔ عمیر بیٹا۔ اوئے، منہ چوں نکلی گل، میان چوں نکلی زبان تے منہ چوں نکلی تلوار واپس نہیں آؤندے۔ او تلوار منہ چوں کڈھ تی جے خیر ہو جے، استاد جی جاندے ہو، میان دے وچوں تلوار تے زبان دے وچوں گل، ایہہ نہیں واپس جاندی۔ ہاں جی، تے ہتھ چوں گانا۔ گانا، یس۔ گانا بنھ تا۔ بنھ تا۔ استاد من لیا۔ اور کہہ کے ایہنے اوہنوں کہیا وا۔ نہیں، نہیں، استاد لوک پابندیاں ہوندیاں نیں، ہاں نہیں کرنا، ہاں نہیں کرنا، توں جو مرضی کر، اگے وی کسے دا شاگرد ہو جا، میرے کول پوری چھٹی اے۔ تے اوہدے ولوں تینوں چھٹی نہیں نا۔ استاد، ایویں پسلیاں نہ تڑوا لئیں میرے کولوں۔ میں کہندا حیا نوں ہتھ مار، ایدھروں زبیڈا پیا نا تے قلابازیاں کھائیں گا۔ او سالیا، بروس لی بن گیا نال ہی میرے گانا بنھن دا۔ میں کتے چائنیز گانا بنھ تا، تیرے کراٹے وی مارن لگ گیا۔ میں تیرے کتے شوتوکان والے دا گانا بنھ تا، پہلاں سکون نال بیٹھا سی توں، ہن توں کنگ فو کھیڈن ڈیا میرے نال۔ کہندا میں کراٹے مارن۔ شوتوکان والیاں دا گانا بنھ۔ کتے سکون نال توں پہلے جداں توں سمجھ تیرے گانا، پچھے جا، پچھے جا تھوڑا، سمجھ تیرے کسے نے گانا بنھیا ہی نہیں۔ اوہ ایں کر، ایں کر۔ استاد ایویں۔ نہیں بھائی، ریکارڈ ہو گیا۔ اوہ ڈیلیٹ کر۔ اس لکھ بندے دے سامنے بنھیا وا۔ استاد جی، اوہ مینوں دسو، میں ہن ایہناں چوں کیہنوں دواں؟ سوٹ ہیگے آ بوسکی دے، ٹھیک آ، چھ تلے والیاں جتیاں وا، 66 فٹ دی پگ ہیگی آ استاد جی سر دی اپنے۔ 66 فٹ دی پگ بیٹا۔ استاد جی، کھلے دل دے مالک۔ استاد بندے، اتوں تار نال پگ لگ کے مر جے کرنٹ نال۔ استاد واسطے 10 سوٹ بوسکی دے، دو گھوڑا بوسکی، ٹھیک آ۔ آ پت میرا، میری گل سن، بوسکی تے لعنت پا۔ اوہنوں ٹاٹا بازار لے جائیں، ٹوٹیاں دے سوٹ لے دئیں۔ اوئے، میرا ہی ہو جا۔ نہ آوے کوئی وی بندہ، میں تینوں دس تا ای استاد، ایویں میرے کول لت بانہہ نہ تڑا لئیں اپنی۔ بھا جی، میں صرف تہاڈی ڈیوٹی کرنا چاہندا، میں تہانوں کتے لاہ کے آؤنا چاہندا، بس۔ اوئے، توں میرا شاگرد آ استاد جی۔ اوئے، شاگرد پتاں نالوں پہلے ہوندے شاگرد۔ اور جداں دے شاگرد کر لو، اوہ فیر جداں میں نہیں کیتے۔ ہاں جی۔ ستے نوں خنجر مار جانے مینوں، میں ہلکا جیہا پاسا وی لیا نا۔ تے شاگرد دے ہتھوں اتہاس بنے گا۔ نہیں جی بھا جی، اتہاس نہیں، میری گل وجنی اے۔ استاد جی، اوہ نالے اک گل ہور، میرے ابو نے کہیا سی کہ تینوں جیہدا شاگرد کراواں گے نا، تے اوہنوں اک 125 ہونڈا 2024 ماڈل دا، تے اک لیپ ٹاپ تے اک موبائل وی دینا۔ او پت۔ آئی فون۔ لے کے رکھیا ہویا۔ او پت، 125 برانڈ دی، توں جیہڑی تیری ٹٹی جیہی گڈی اے، مینوں ایتھے گھر لایا کریں، شاگرد بھرا دا ہو جا۔ بیٹا، اگوں آئی فون وی آ، نہیں، نہیں چاہیدا۔ لیپ ٹاپ we آ۔ نہیں چاہیدا، مینوں تیرا ادب چاہیدا بس۔ اوئے میرا پت اے، میرا پت اے، تیرا او، میرا چن، میرا سوہنا، میری اکھاں دی ٹھنڈک آ وے۔ اچھا جی، اک کم کر لو۔ اے پت، فیڈر بھر دیواں؟ اچھا، میری گل سنو۔ اک منٹ گل سنو جی، اوہ شاگرد لے لا، نال روپیہ میرے کول 500 لے لا، مینوں ہاں دے دے، ہیں؟ نہیں، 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 ایہہ قسمتاں دے۔ میں تہانوں دسدا، دیکھو میری گل سنو، صالح صاحب۔ جی سر۔ تسیں سب توں پہلے کہیا وا کہ جی مینوں آہ، ہاں، ہاں۔ لیکن استاد جی، جتھے ٹاس ہویا، میں اپنا ذہن بدل لیا۔ چلو اک کم کرو، تسیں ایداں کرو نا، تسیں ایہدے کولوں شاگرد چینج کرا لو، کوئی لے دے کے کوئی گل کرو۔ تے استاد جی، اوہ میرے چاچو نے وی لے کے رکھیا ہویا، اک سونے دی انگوٹھی تے اک سونے دی گھڑی تے اک سونے دی چین وی الگ۔ ہن تسیں دسو، استاد جی واسطے۔ مٹانا پڑدا۔ تسیں دس دیو جے تسیں فیصلہ کرو۔ پت، مینوں صحیح دس۔ یار، اک منٹ ناظرین، ٹھہر جاؤ، مینوں تھوڑا ساہ لے لین دیو، پانی پی لین دیو، اک بریک لینے، اوس توں بعد دوبارہ ہونے۔ لو جی ناظرین، سکون ماحول ہو گیا بھا جی۔ صحیح گل آ استاد جی، من لینا ای مراد آ۔ ٹھیک اے جی ناظرین۔ میں آپ ای آپ، کچھ وی نہیں ہوندا، بندہ کسے کولوں کچھ سکھنا وی چاہیدا۔ ہاں جی۔ ہن فائنل کی کرنا تسیں؟ استاد جی، کرنا کی، میرا شاگرد ہویا۔ اک منٹ، ہٹ، ہٹ۔ اگے تیری میں منی سی نا، توں کہ جی ایہنوں اوہدا کرا دینا اوہدا۔ ہاں۔ اگے دیکھ، میری گل سن، ایہنوں میں اوہدا کرایا سی نا، توں اوہنوں چھڈ دے، میں اوہدا کرا دینا، ٹھیک اے؟ ٹھیک اے، تہاڈی من لئی۔ ڈن ہو۔ ٹھیک اے، اوکے۔ چلو جی بھائی۔ نواں گانا؟ گانا نہیں ہیگا بھا جی، آہ وا۔ آہ تسیں آہی بنھ دیو، چلو دے۔ استاد جی، زیادتی آ۔ لو جی ناظرین، رولا مکا یار۔ اب چلو بھائی تسیں ٹھہرے مٹھا جی، ہن ٹھہرے۔ ہن تسیں اک چانس ضائع کر لیا، ہن تسیں نہیں کرنا۔ استاد جی، باقی تہاڈے کہن تے میں کرن لگا، لیکن وارے مینوں اوہ کھا رہیا۔ کر کے دیکھ لے، لگ جو پتا۔ لگ جو۔ آ جا نونی بادشاہ تینوں۔ ہاں، کر کے دیکھ۔ اللہ جا، ستے خیراں وا، اللہ تینوں کامیاب کرے۔ چلو جی۔ آ دیکھیں۔ آ دیکھیں ذرا۔ دیکھیں۔ ہاں جی، نونی صاحب شروع ہو جاؤ۔ ہاں جی۔ نہیں، نہیں، ایہناں نوں کاہتوں شروع ہونا؟ ایہہ تے میری جان نیں ہن۔ تسیں مینوں صبح 6 وجے اٹھانا وا، آپاں ناشتہ کر کے آواں گے۔ اوہ نہاری کھوا کے لیاؤں گا تہانوں نواب والے روڈ۔ اوہ صدقے۔ VIP نہاری نال وڈا گوشت، نال ایدھرلی سائیڈ تے پاوے۔ سیون اپ دی بوتل نال پئی ہونی اے، انجوائے ای انجوائے ہونا رہنا وا اپنا۔ چلو جی ناظرین، پچھے ہن آہ رہ گیا کم، ایہہ آ لو۔ صدقے جاواں۔ مٹھا جی، مٹھا جی، بسم اللہ۔ ایہنوں کرو شاگرد تسیں، بنھو۔ ایہہ گٹیاں نوں کرنا؟ ایسے ای گلاں میں ہونا چاہندا استاد جی۔ شامیہ بھائی دا منڈا وا، کڈی پال چک کے دے تی میں۔ یار، شاگرد کرنا اوہنوں۔ طوائف شاگرد کرن لگا۔ یار، چلو جی، آؤ جی اگے۔ اوہ تاں پہلے دیکھ لا، پچھان لا، ایہہ گٹے والی آ۔ تے کوئی نہیں، تسیں کر دیو۔ چلو، جا، بدتمیزی نہیں کرنی، چلو۔ چلو جی، نہیں، نہیں، بس ایداں ای، ایداں ای۔ میرے مرشد آ، میرے استاد آ، میرے۔ بس ایداں، بس ٹھیک آ، اوکے۔ بٹن لا دیو سر۔ بس ٹھیک اے، ٹھیک اے۔ بٹن لگ گیا پتر۔ لو جی، ہن بھائی اوکے۔ اللہ خیر۔ ہن واپسی دا راہ کوئی؟ اوکے جی، اوکے۔ ہن ایہہ کوئی گل بات دس دیو۔ نہیں، نہیں، ہن مکان پچھے ہو کے بہہ، پچھے ہو کے بہہ۔ ہن مکان ہن ساڈے کہ ہن جو وی آ، ہن جو وی آ، ہن تسیں کوئی ایہدے چ رولا رولا گل بات۔ نہیں، کوئی نہیں استاد جی، میرا شاگرد ماڑا، لیکن ایہہ وی۔ ہاں جی، تسیں پچھے ہو کے بہہ صحیح طرح گدی تے۔ ہاں جی۔ میں تے سر ایہناں نوں جو ایہناں دی فرمائش ہوئے گی۔ تسیں سر اوہ چھوٹا گوشت کدن توں شروع کرنا ہن پہلوان دی پارٹی؟ کیہڑا؟ ہیں؟ کیہڑا؟ اچی تھوڑا بول۔ کیہڑا؟ نہیں، نہیں، اوہ چھوٹا گوشت، بھلوان دی باٹی تے اوہ ہرن ہُرن۔ مکان دا جیہڑا حصہ اوہ۔ استاد نوں۔ کیہنے کہیا؟ کیہدے واسطے؟ ایہدے واسطے۔ استاد واسطے۔ نہیں، اوہ چاچو نے انگوٹھی بنا کے رکھی سیگی تے اوہ جیہڑی چاچو نے انگوٹھی وی بنا کے رکھی۔ ہاں، ہاں، میرے کول آ، میں ہنے دینا۔ میں ہنے دینا۔ نہیں، میرے محترم آ، میرے پیارے استاد جی۔ کتے بچیا، لالچ، لالچ نوں، لالچ نوں شاگرد کردا، ہیں؟ کی کہندا سی؟ اک منٹ۔ 5 مرلے دا مکان، اوہ تیرے نال لانا، تیرے نال، تینوں ہرن دا، ہرن دا، تینوں روٹی کھوانی اے، مغز والی نہاری۔ میں کیہڑی کہندا مغز والی نہاری؟ ہیں؟ بکرے منگدا، بکرے منگدا، بکرے منگدا۔ اوئے، اوئے، ادھر آ۔ ہاں، مٹھا جی، سیلیبریٹ کر رہا ہے اس چیز کو، ادھر کیمرے میں ہاتھ لا دے ذرا، پرینک ہو گیا آپ کے ساتھ۔ ایہنوں اگے کر۔ رہن دے، نہ کریں یار۔ چلو، چلو، آ جاؤ۔ اوئے، مذاق کر رہا تھا، ہے نا؟ نہیں، نہیں، مذاق نہیں۔ مذاق چ نیل نہیں پیندے۔ اچھا، آ جا ادھر۔ یار، اوہ ہنے توں کہیا سی میں اوہ سارا کجھ اوہ نہیں۔ نہیں، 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 بچہ ٹھیک آ۔ بچہ ٹھیک آ۔ فیر رولا کی اے؟ میرے گانے چ کوئی مسئلہ وا۔ مینوں گانا ای کتے چلیا لبھ گیا۔ یار، توں اوہنوں بنھیا، اوہ ایداں دا ہو گیا، ایہنوں بنھیا۔ گانا کتے رولے والا وا۔ مینوں گانا لیکن ہن ایہہ تہاڈی قسمت لکھی گئی اے۔ نہیں، نہیں، نہیں۔ استاد جی، میں نہیں، مٹھا جی، ہن میں تینوں کٹنا ای اورے پھڑا کے۔ توں میرا استاد آ، میں تینوں دس دواں، میں باچھاں پاڑ دینیاں تیریاں۔ ہاں جی بھا جی، قسم خدا دی، دسو حکم کرو، چاہ لیاواں استاد جی؟ دسو مینوں، تسیں دسنا شاگرد بادشاہ، خیراں ہون تیریاں۔ ایہہ گوڈے ہتھ لا، ایہہ گوڈے ہتھ لا۔ خیر میرے شاگرد دی۔ ہائے، ٹھنڈ پے گئی۔ استاد جی، استاد جی، میرے وڈے استاد جی نیں، میں صدقے جاواں اپنے۔ جیندا رہ۔ یار، مٹھے، کی ہو رہیا تیرے نال؟ ٹھہر جا یار اک منٹ، نہیں، ٹھہرو۔ مٹھے، تیرے نال کی ہو رہیا یار؟ ایہہ لکھیاں سی استاد جی۔ نہیں، نہیں، ایہہ کیہڑیاں لکھیاں؟ توں لگدا اپنے استاد نوں ستایا کدے۔ ہاں جی۔ میں استاد کدی زندگی چ نہیں ستایا۔ استاد نے مینوں چیز دتا، کوئی ہور گانا دے دتا وا، گانا دتا فینٹی والا۔ ایہہ گانا فیر بیسیکلی استاد دے بنھن والا سی۔ میں شاگرد دے بنھ بیٹھا، ساریاں آئٹم اودھر کنورٹ ہو گئیاں نیں۔ استاد جی، مینوں قسم اے، جینوئن ہاسا آندا اے۔ یار، ایہہ توں کی بے غیرتی کر رہیا یار مہر؟ استاد آ میرا، پھڑ۔ اچھا بھا جی۔ آہ وی پھڑ۔ اک منٹ بھا جی، میں آپ لاؤنا تہانوں۔ آہ گانا ٹھیک آ۔ ٹھیک اے بھا جی۔ نہیں تے ہن اوہ لتاں نہیں گھٹنیاں، صبح توں کہیا میں آؤندیاں سر۔ نہیں، نہیں، میں گھٹاں گا بھا جی، نہیں۔ اوہ میں تے ناشتہ لیاؤنا تے بھلوان دی باٹی۔ اوہ میرے واسطے۔ انگوٹھی۔ اوہ ایہناں نے مینوں پاؤنی آ۔ نہیں، ایہہ توں سارا بھلوان دی باٹی دی ایویں زیادتی کیتی توں استاد۔ اوہ استاد جی، ایہناں نے بے غیرتی کیتی آ۔ استاد ہوراں نے؟ اوہ لالچ دی وجہ توں ایہنے مینوں شاگرد کیتا وا۔ کلا بے غیرتی نہ کہہ، کہہ استاد ہوراں نے۔ استاد ہوراں نے۔ کی کیتا؟ ایہناں نے بے غیرتی کیتی آ۔ آ، ایہہ ادب آ۔ ایہنے لالچ نوں آہ گانا بنھیا۔ ہولی ہولی مڑے گا ہن۔ اللہ دی قسم، یکدم مڑیا۔ میں بنھیا وا، نال ای پے گیا میں۔ بھلوان دی باٹی دا۔ اوئے ساڈے تاں اپنے عید والے دن ساڈے اوئے استاد جی وی کہہ۔ استاد ہونی۔ سالا۔ استاد سالا۔ پورا کہنا بیٹا، کمپلیٹ کہہ۔ وڈی باٹی ایہنوں کھوانی۔ ساڈے تاں اپنے عید والے دن ساڈی گوبھی پکی ہوندی اے۔ ہیں؟ اوہ تے چور تھوڑا کو سادھن جے کتے بچ گیا۔ بکرا ایہنوں دینا۔ میں آپ سری واسطے لائن چ لگا ہوندا واں وی کتے مینوں سری مل جاوے۔ ہیں؟ ایہہ لالچی انسان آ ایہہ استاد جیہڑا وا، بے غیرت جیہا۔ ہیں؟ میں تاں استاد جی اوتھے عید والے دن وی گوشت لین واسطے انج میں دھکے کھان ڈیا ہوندا واں بئی جیویں میں بکرا کیتا، خونو خون میں ہویا ہوندا واں۔ میں غریب بندہ واں، میں کتھوں دے سکدا واں؟ تے اینا کجھ کاہتوں کہیا فیر؟ اوہ تاں میں دیکھن واسطے کہیا بئی ایہناں چوں کیہڑا ایسا وا جیہڑا کہندا وا کہ میں دلوں مندا، مینوں کجھ نہیں چاہیدا، میں دؤں گا اپنے بچے نوں، میں اپنے پتر نوں، اپنے شاگرد نوں دؤں گا۔ بھا جی، مینوں کجھ نہیں چاہیدا، مینوں خیر واسطے۔ تے پہلے نہیں سی بکواس کر سکدا؟ تسیں گانا وی یار، جدوں تینوں پتہ تیرا شاگرد اترا تے توں کیوں بکواس کردا؟ میں ہن پٹی والا نہیں بھا جی۔ نہیں، نہیں، توں میں زبان بناؤن لگا۔ تیرا شاگرد یار، شاگرد وی کوئی، اوہ وی کسے دا دھی پت ہوندا وا۔ بھا جی، مینوں پتہ لگ گیا شاگرد الڑ وا، سویرے نال ڈاکٹر ایتکی تے میں اوہدے کول شاپنگ کیتی آ، جیہڑا سائیکل تے نہیں محلے جاندا، کپڑے والا، بوٹاں بھانڈے۔ ہاں جی۔ اوہدے کول میں سوٹ لے کے میں آ پایا وا۔ ایہنوں میں کتھوں بوسکی دا لے دیواں؟ بیٹا جی، گانا وی تسیں رکھ لو، سانوں صرف اجازت دے دیو۔ نہیں، اجازت نہیں ملنی ہن، اجازت۔ نہیں، نہیں، ہن توں میرا استاد ایں، میں تینوں دس دتا میں۔ تھوڑی گھوری گھٹ پئی اے ایس ویلے۔ میرے شاگردا، میں میری اکھاں دی ٹھنڈک۔ تسیں نا اودھر چھڈو، گانا کر لو، اودھر جا کے گانا کرو، جاؤ۔ استاد جی، سیٹ چک کے نکلو، جاؤ گانا کر لو۔ بریانی لیاواں تہاڈے لئی، بریانی؟ نہیں، میرے بچے۔ تسیں جاؤ اودھر جا کے گانا کر لو کوئی۔ استاد جی، میں اپنی مخلصی نوں سامنے رکھ کے شاگرد کیتا، ایہہ لالچی۔ نہیں، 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 اوہ مینوں ایہہ نہیں سمجھ آ رہی، جدوں ایہنے اوہنوں شاگرد کیتا، اودوں اوہ ایداں دا ہو گیا۔ بھا جی، ہن ایہنے ایہنوں کیتا، ایداں دا ہو گیا، ایہہ رولا کی آ؟ استاد جی، اوہ تہاڈے والی گل صحیح اے کہ ایہنے اپنے استاداں نال بدتمیزیاں کیتیاں۔ ایہنے ماں پیو دا گستاخ آ ایہہ۔ او بھا جی، میری بنائی نہیں صحیح اے، میری بنائی چ فرق آ۔ ایہدی بنائی ہور حساب دی سی، ایہنے سنگل کڈھ دتی، میں ڈبل کڈھ دتی۔ ڈبل کڈھ چ شاگرد حرام ہو جاندا۔ رولا بن گیا نا بھا جی۔ تسیں استاد شاگرد دونے ای حرام ہو گئے۔ نہیں، نہیں بھا جی، میں تاں حرام ہے ای سی، اوہ وی ہو گیا۔ کہندا میں تے ہے ای سی، اوہ وی ہو گیا۔ اچھا چلو ہن اس طرح کرو نا۔ بھا جی رکھ لو تسیں، تہاڈا ہوگا گانا، تسیں صرف کجھ وی نہیں دینا، تسیں مینوں اجازت دینی اے۔ نا۔ نہیں، نہیں، میں جان نہیں چھڈنی۔ میں سونا وی تہاڈے گھر آ، اٹھنا وی تہاڈے گھر آ۔ استاد جی، میں تہاڈی 1 منٹ دی جدائی برداشت نہیں کر آہ، شہزادہ۔ مینوں سویرے کم آ، میں کم سے کم 30 سال ای دبئی جا رہیا واں کہ تینوں کھلی چھٹی۔ کوئی نہیں، میں پچھوں گھر دی رکھوالی کر لوں گا استاد جی۔ میں تہاڈی اک شے وی ایدھروں اودھر ہون نہیں دینی ہیگی۔ اوتھے کالونی چ گھر آ، کوئی مسئلہ ای نہیں ہیگا۔ سدھے گھر آ پتر۔ نہیں، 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 توں پچھوں ڈیوٹی کرنی استاد۔ نہیں، توں اگوں وی ڈیوٹی کر لے، کوئی رولا نہیں۔ استاد تے استاد کر لے۔ استاد جی، رنگ کیوں پیلا ہون ڈیا تہاڈا؟ مینوں ایہناں دی محبت دیکھ کے خوشی ہو رہی۔ آ دے بے غیرتا، اودھروں سکھ خوش ہو آندا استاد۔ نہ، نہ سکھیں نا، جو رکھنا ای نہیں، نہ سکھیں۔ نہیں، نہیں، مٹھا جی، ہن ایہہ ڈیلیٹ نہیں ہونا ہن۔ ایہہ کوئی کاپی پیسٹ نہیں فائل کیتی۔ ایہہ میرے کول سیو وی نہیں ہونا۔ ایہہ بیٹا پتھر تے شاگرد ہو گیا ہن۔ ہاں۔ اللہ تیری زندگی کرے پت، فیر توں انجوائے کر، سمجھ لے۔ ہن توں پتھر چٹ لیا، لیکن مڑنا نہیں اسیں دینا تینوں۔ توں پتھر چٹ کے وی اوتھے ای رہنا، مڑن نہیں دینا اسیں۔ استاد جی، گھٹاں تہانوں؟ نہیں میری۔ ہائے۔ اوئے انھا واں کسے، میرے مونہوں سنن لگا۔ کی کرے ہن؟ اوہ کہن دیا نا اپنے استاد نوں بئی گھٹاں تہانوں، ایہہ بکواس نہیں کر سکدا، ایہدے مونہہ چ زبان ہے نہیں، بھونکدا نہیں۔ کی بکواس کرے؟ کہن دا مطلب مینوں کہوے بئی میں گھٹاں استاد جی، کجھ کھانا پینا دسو، پانی لیاواں تہاڈے واسطے، اچھا، اوہ تینوں مالش کراں سر دی۔ اوہ تینوں کہوے۔ استاد کون؟ اوہ۔ تے کہوے فیر، ایہنوں کوئی کہہ نہیں ہوندا۔ گھٹ نا بھائی، تاں دو سال اے، میں مار نہیں کھادی تہاڈے کول۔ دس منٹ ہتھ بھائی، اوہ تھوڑا سٹے فینڈی دا پا لو۔ ایہہ قدرت دے فیصلے۔ قدرت تیری بھا جی، پیپ تے اوہدے ہتھ چ آ نا۔ اوئے ہوئے یار، کہندا پیپ تے اوہدے ہتھ چ۔ اچھا، گل ایہہ اے کہ تسیں کنا آپس چ لڑے دیکھ لو۔ تیری کی قسمت آ کہ توں کنا بچیا، توں کنی جدوجہد کیتی ایہناں لڑ کے ایہدا شاگرد ایہنوں کرن لئی۔ استاد جی، لیکن میرے دل چ نومی علی پہلے ای وا۔ اچھا جی، 15 منٹ اوہدے نال توں نورا کشتی کردا رہیا تے دل چ تیرے اوہ سی۔ نہیں، اوہدے وچ اک دو گلاں ہر چنگا بھلا اوہ بنھن ڈیا سی، پچھوں اوہنوں کھچی جانا سی۔ بھا جی، ایہہ میرے لکھیاں سیگیاں، میرے پینیاں فیر کداں سی؟ ایہنے اپنا ایہہ تیرے لکھیاں تھوڑیاں سی، پے تیرے بہتیاں گئیاں، جیہڑیاں تیرے پئیاں اوہ لکھیاں نہیں ہیگیاں۔ چلو بھا جی، ایداں کرو، میری گل سنو، ہرن دا نہیں، ایہنوں کہو۔ برائلر مرغی دا گوشت اے، اوہ تے کر لو نا اینا۔ کون؟ ایہہ فون کرے کبابش والے کولوں، روٹی the order دے میرے واسطے۔ کر لینے بھا جی، کر لینے، بیلنس منڈا پورا، مینوں اپنے نمبر توں کرا دیو۔ یار، شاگرد کہہ، بھا جی کی ہوندا؟ بھا جی، سوری۔ شاگرد، شاگرد بادشاہ، خیر ہووے۔ استاد آ میرا، تیرا ادب میرے دل دے وچ آ۔ نہیں، لنگھ۔ توں جا کی راڑیا، توں جا کے لے کے آ میرے واسطے پلاؤ۔ میں جانا بھا جی۔ ہاں جی، سلوٹ ماراں؟ اوئے جی آ میرے بچیا، توں میریاں اکھاں دی ٹھنڈک آ۔ دیکھیں توں ترقی دیاں، کامیابیاں دیاں پوڑیاں چڑھدا۔ اک آہ ٹام اینڈ ٹیری شاگرد بن گئے، لڑی جاندے۔ اوئے، ایہنوں کھچ کے رکھیں، ایہنوں چمب کے رکھیں، مینوں منڈا سکھیا چاہیدا۔ اوئے، توں لائناں نہ وی کہندا، اوہنے اگے اوہ کھچ کے رکھیا ہویا۔ اوہنے پہلاں سٹارٹ ای بہت سوہنا لیا۔ ایہہ استاد اکھ چ پایا، رڑک جیہی مار گئی توں میرے اتے۔ ایہدی ایسی دی تیسی ایہدی میں، ہاں۔ زندہ باد، زندہ باد، شاباش۔ ایہہ تاں تسیں لحاظ کر کے پیپ کتے ہولا پھڑ لیا وا، نہیں تاں تسیں تاں ماشاءاللہ بڑا پیار کردے او استاد نال۔ نہیں استاد جی۔ اچھا، ہن ایہنوں کدوں توں سکھاؤنا شروع کرنا؟ میں بھا جی، میں تہانوں سنیا، میں مسلسل 40-50 سال ای جا رہیا کتے۔ ایہہ بچہ کوئی چار ایہنے نال جانا وا استاد، اوہنے نے کلا نہیں تینوں چھڈنا۔ میں نہیں جدائی برداشت کر سکدا۔ بھا جی، میں ایہدی کٹائی نہیں برداشت کر ایہنے پچھوں جہاز دی پوچھ کر کے میں نال جانا وا۔ بھا جی، میں ایہدی کٹ نہیں برداشت کر سکدا۔ اوئے یار، اوہ ایسا تاں مڑ جائے گا۔ نہیں، نہیں، اوہ صحیح مڑے، کدوں مڑنا؟ تھاہے تھاہے لگی میں گیا۔ اوہ تاں مارن لگے، دیکھن وی نہیں ڈیا، ڈیلے پٹھے کر لیندا مارن لگے۔ او یار، شاگرد آ، آہستہ آہستہ اوہ کہندے نیں مڑ جائے گا، توں کوئی نہیں کر۔ اوہ آہستہ آہستہ جداں اوہنے مڑنا میں دیکھ لیا وا، اوہنے جداں لمے پایا نا، ایداں ہی نہیں آہستہ، اے سٹیا چک کے مینوں۔ اوہ تے پہلا دن سی، ہلے اوہنوں نہیں پتا وی استاد دی احتیاط کی اے۔ استاد جی، ایہہ پینہہ کٹے گا تے اچھا استاد بنے گا۔ ہاں۔ ہن پینہہ کنی کو کٹنی آ، اوہ سارا نیلا ہو جاواں۔ آہ دیکھ تاں سہی کی کرتا نے، ویکھ میرا کی بناتا۔ مٹانا ہی شاگرد۔ نہیں، نہیں۔ میں استاد جی، مٹا کے دیکھ لو۔ میرے دلوں لتھ گئے، لعنت پا تی آ، دوویں دلوں لتھ گئے آ۔ اچھا، اوہ ڈر گیا کہ جے میں مٹا وی لیا تے اوہنے ایداں دا ہو جانا۔ مینوں پتا وا گانا ایدھر پھرنا، اوہنے گال بندہ شروع کرنا۔ اچھا، جے کہہ دیا تے وٹا لا یار، کوئی گل۔ کیونکہ اوہنوں لگدا ہن کہ وی ایہہ بچہ اوہنے سدھا کر لینا، ایہدی گھنڈی اوہدی سمجھ چ آ گئی۔ تے چیک کر لے، ٹرائی کر لے۔ آہو، اک وار چیک کر کے دیکھ۔ ہاں، کر لے۔ نونی بادشاہ۔ جی، جی۔ ساڈا شاگرد ہوئے گا؟ میں تیریاں فراشاں نہ پاڑ دوں گا۔ وڈا آیا شاگرد کرن، تیرے نین نقش ہیگے شاگردی والے؟ او توں سالن منگے، تینوں لوک کہندے یار ککھ نہیں پکا، توں مینوں شاگرد کرن تر پیا۔ اوئے اپنا نک چیک کرا کسے نوں، او سنگھن توں بعد وی کنی دیر سنگھدا رہنا وا توں۔ او حیا نوں ہتھ مار۔ بس بھا جی، 1 منٹ۔ ہاں جی۔ نہیں، نہیں، میں حساب لا، میریاں لائناں لکھیاں نہیں استاد جی نے ادب والیاں۔ نہیں، توں رہن دے۔ ٹھیک آ؟ نہیں، اوکے، نہیں، میں لعنت پا آ، دیکھ لا۔ ہلکا جیہا میں کیوں جتھا وا۔ اودھر وے، اودھر وے۔ ہیں؟ چل، چل۔ ہیں، کیسے دوویں ہیں؟ تسی نران چ چل جاؤ۔ پیسے پا کے نا، نران چ۔ نہیں، نہیں، پیسے کاہتوں پا کے؟ پیسے اوہ پائے گا کلا۔ میں دواں گا، میرا پتر اے۔ ہاں۔ ویکھ، بے غیرتا، شرم کرو وے، استاد شاگرد لیلا مجنوں بنے پئے۔ توں کو دے دے مجنوں ہی بن جا۔ دے دے مجنوں کی ہوندا بس؟ اوہ لیلا مجنوں نہیں؟ میں ہن اوہدے نال کی کراں میں؟ نہیں، نہیں۔ استاد اپنی جگہ تے رہوے، ٹھیک آ، ہن میں کی کر لواں استاد دی خاطر؟ کی کرنا؟ کیہڑا لیلا مجنوں تیرے نال بناں؟ کن سنا دے۔ بولدا نہیں۔ اک منٹ میری گل سنو، میرے لئی لے کے آندا اے؟ میرے لئی لے کے آندا۔ ایتھے کی مسئلہ بنیا کٹن نوں کوئی استاد جی؟ ایہہ توں ہی بنھیا مینوں، شاگرد نہیں کیتا۔ بھا جی، بنھیا۔ بھل گیا۔ ایہہ آپ بنھیا وا، توں بھل گیا۔ شاگردی چ برداشت کرنی پیندی تھوڑی بہتی، کری جا، کچھ نہیں ہوندا مٹھے۔ نہیں، ایہہ گانا توں لے آیا ایہنوں بنھن لئی، تے جتھوں لے کے آیا اوہدے لئی ہن نواں لے کے جائیں گا؟ ایہہ بندے ایویں نہیں وڈے شوآں چ جان ڈئے، ایہناں گلاں توں جان ڈئے کہ استاد سدھی گل کردا اور اوہنوں ساری سمجھ آ۔ نہیں، اوہ ٹھیک آ مٹھے، ہن تسی تیرا ذہن گندا مٹھے۔ نہیں، نہیں، اوہناں نوں سارا پتا وا وی کیہدا گندا وا۔ او یار، کوئی ایسی گل نہیں، ہن توں اپنے شاگرد نال زندگی اچھا، ہن جپھی پاؤ اٹھ کے سنا۔ نہیں بھا جی، اوہنے کڑاکا کڈھ دینا، رہن دیو، میں نہیں پاؤنی۔ میں جپھی، میں عید والے دن وی نہیں تیرا جپھی پاؤنی۔ او میں لعنت نہیں پاؤندا اس فیلڈ تے یار، جے توں شاگرد وا۔ ہے جا، اوہ تینوں انجلی مل گئی وی توں آئی لو you. استاد جی، دھکے دھکے لگنے، کی گل؟ ہیں؟ اوئے، اوئے، کہندا استاد جی، اوئے ہوئے ہوئے۔ دھکے دھکے لگ رہے استاد جی۔ کی گل اے؟ سن لے۔ ہلے سکھ اوہدے توں کچھ۔ استاد۔ سکھ اوہدے توں، توں گانا انج دا بنھ دتا، مینوں ہنی مون تے لے جانا توں۔ شاگرد نوں۔ لے وی اگر توں عورت وی ہوندی نا، تیریاں گڈیاں، کاراں، ٹریناں وی، جہاز وی ہوندے، لعنت آ تینوں کوئی لے جاندا ہنی مون تے۔ توں سادہ ہی پھرنا سیگا، اندازے نال ای۔ نہیں، نہیں، ایہو جیہی اتھری عورت ہنی مون تے لے جان۔ بھا جی، ایہہ پتا نہیں اڈی مار دیندی کتے شے تے۔ اچھا۔ ایتھے مارتی اڈی تہاڈے، ایتھے مار۔ اچھا یار، ہن گل ایہہ آ، دیکھو میری گل سنو ناظرین، ٹائم پروگرام دا مک گیا۔ لیکن استاد جی، مینوں شاگرد قبول اے، شاگرد نوں میں قبول آں۔ کی نکاح خواں بلا لاں ہن کوئی؟ جے تہاڈا استاد شاگرد تے تسی لگن ہی نہیں ڈئے۔ توں تے ایہہ لگدا اللہ معافی دے، کوئی کڑی پھسا لئی توں۔ اوہ شاگرد بن کے آئے گا، ایتھوں ایہدی لاش ہی جائے گی۔ گجر، ایہہ کدوں دا رکیا سی توں شاگرد دے معاملے چ، ہیں؟ توں کدوں دا چاہندا سی ویلا توں شاگرد دے لائٹاں بجھا دئیے فیر؟ وائنڈ اپ دے دئیے؟ نہیں، نہیں، مینوں لگدا توں شاگرد نوں کافی نا توں، مطلب، مجبور سی، ترسیا پیا سی۔ آؤ تے آؤ وے، اوہ وی تے چیک کرنا۔ شاگرد دی وی تاں کوئی سکیم نکلی پوری۔ دیکھو کیوں جی، پیکج آ پورا۔ چلو جی۔ استاد جی، سر گھٹدا آ کے۔ نہیں، نہیں، بس۔ اوئے، اوہنوں کتے، اوہدا شاگرد، توں ساڈے گھٹ۔ جدوں میں تیرے گانا پھرنا توں پھانسی نوں آ جانا وا۔ نہیں، نہیں، تیرا کوئی رولا، تیرے نصیباں چ کوئی رولا۔ میرے نصیباں چ تینوں، تیرے مگر بددعا وا۔ میرے مگر بددعا نہیں ہیگی۔ ایہہ چول نیں دوویں میرے۔ نہیں، نہیں، تیرے مگر بددعا کسے دی، توں دل دکھایا کسے دا۔ دکھایا، صحیح گل۔ توں یا تیرے ماں پیو دا دل دکھایا یا استاد کسے دا، پتا کر، معافی منگ۔ شروع توں سوچ، سکول پہلے دن کیہدے کول گیا سی، اوس ماسٹر کول معافی منگ، فیر جدوں توں ٹیوشن گیا اوہدے کول معافی منگ، فیر جتھے توں جو جو سکھیا سارے استاداں کول جا کے معافی منگ تے آ کے دوبارہ ٹرائی کر لئیں۔ صحیح گل۔ تاں ایہنے اک واری بدتمیزی کیتی۔ ہاں، دیکھیا؟ معافی منگ لے۔ نہیں جی، ہن تاں مر گئے، اوہ فوت ہو گئے آ۔ بس فیر ایہہ تیرے مقدراں چ لکھیا گیا لائف ٹائم دی۔ نہیں، میں تہاڈے کول شکایت، میں کولوں پیسے لا کے پستول نواں لے کے ایتھے گولی مار لینی اے ایہدے ہتھوں۔ اوہنے مارن نہیں دینی تینوں۔ ہن میں تے فیر شاگرد کاہدا جے تینوں آپ نقصان ہون دوے تے۔ اوہ ڈیلی اکھاں نال اینے نے باہر۔ ہن نہیں میں جاندا کتے۔ لو جی، چلو جی، چلو جی۔ تیرے نال ہی رہنا وا استادا، میں نہیں تینوں چھڈ کے جانا، میں تینوں دسدا واں۔ ایدھر آ جا، میرے واسطے سگرٹ منٹو پہلے پھڑ لیا، فیر نہ کہیں دسیا نہیں۔ ہاں، ایہہ توں میرا استاد اے نا، تے استاد بن کے رہ، میں مار مار کے تے جڑاں کڈھ دینیاں کتے۔ بھا جی، ناظرین۔ بھا جی، عید پڑھ کے نہیں؟ ایدھر کی اے، اوہدے نال کی لگا وا؟ ہے روح دے کے تے ناظرین، اپنا نکسیر چلا دینی تیری۔ خیال رکھنا۔ بکواس کردا، اوہدے نال کی جھانکدا آ؟ کل نوں فیر ملاقات ہوئے گی۔ پتا نہیں تیرا کہ استاد شاگرد کون آ۔ استاد میرا گرو۔ اپنا خیال رکھو۔ تے بھا جی، اگر نہیں شاگرد تاں ماڑا ماڑا دیکھی جان دیو۔ اسیں نا ایس ویلے شغل لگے ساں۔ اسیں نا ایہہ شغل لگے ساں۔ تے ایہدے چ کوئی ایسی گل نہیں، استاد استاد ہی ہوندے نیں۔ تسیں ایہہ نہ کہنا کہ پتا نہیں استاد شاگرد والے رشتے دی ڈس رسپیکٹ۔ ایہہ مذاق کر رہے آں، آپس چ اسیں بیٹھے آں، ٹھیک اے جی۔ ایہہ بھا جی۔ اسیں نا پیار نال لگے آں تے خیال رکھیو اپنا۔ انشاءاللہ کل فیر تہاڈے نال ملاقات۔ میرے سون توں پہلوں۔ اک منٹ، شاگردا، استاد نوں زچہ بچہ لے جا۔ اللہ حافظ۔ ہیں؟